کائنات صلی اللہ علیہ وسلم دے دین دے اصل وارث اہل الحدیث نے. پھر میری گل مک گئی. ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے. ذرا کری ہاتھ چوک کے کہو نا سبحان اللہ. جڑے اہل حدیث ذرا مل کے بولو سبحان اللہ. ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے. ایک مدنی پیر رسول کیتا مرشد اساں قبول سانو تدے بے ادب دسندے نے. اسی ہور کسے در جاندے نہیں خیر اللہ نظر چڑھاندے نہیں. اسی یاریاں باریاں کام دے نہیں. سانو مل گئی صحیح حدیث ہو گئی اس دے نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے. اب میں مختصر خطاب کے لیے دعوت دیتا ہوں خطیب لسانی حضرت مولانا حافظ عبد الرؤوف ربانی صاحب. بسم اللہ الرحمن الرحیم. وما آتاكم الرسول فخذوا وما نهاكم عنه فانتهوا واتقوا الله. صدق اللہ العظیم. الحمدللہ اج دی عظیم الشان مثالی دعوت اہل حدیث کانفرنس الحمدللہ ہر لحاظ نل کامیاب ہے اور مبارکباد دے مستحق میرے برادر اکبر عظیم باپ دے عظیم بیٹے خطیب ابن الخطیب حضرت مولانا صاحبزادہ قاری عبد الرحمن شیخو پوری حفظہ اللہ. اللہ تعالی انہوں دن دگنی رات چگنی ترقیاں عطا فرمائے اور اس مرکز نو اللہ سبحانہ و تعالی جلد پایا تکمیل تک پہنچائے اور اہل علاقہ واسطے اس مرکز نو عظیم ہدایت دا مرکز بنائے. حضرات اج دا پروگرام دعوت اہل حدیث دے نام دے نال منسلک ہے. در حقیقت دعوت اہل حدیث قرآن پاک دی دعوت ہے. دعوت اہل حدیث در حقیقت سنت دی دعوت ہے اور ایک ہوئی دعوت اہل حدیث صحابہ دی دعوت ہے. صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی دعوت عقیدہ توحید ہے, عقیدہ رسالت ہے اور ایک ہوئی دعوت نو اللہ دے فضل و رحمت دے نال اسی ہر جگہ عوام الناس تک پہنچا رہے ہیں. حضرات دو احادیث مبارکہ تو صحاباب دے سامنے پڑھ کے اجازت چاہنا. مسلک اہل حدیث اور مسلک اہل حدیث دی حقانیت روز روشن دی طرح آیا ہے. اصحاب پیغمبر نو نبی علیہ السلام نے جو دعوت دی تھی, جو عقیدہ دی تھا, اصحاب پیغمبر نے رضی اللہ عنہ مجمعین نے اور دعوت ساڈے تک پہنچائیے. اس دعوت نو آگے لے جانے والے اللہ دے فضل و رحمت دے نال اہل الحدیث نے جنہ دا اے عقیدہ ہے کہ حضرات دین دے اندر نہ کمی اور نہ زیادتی کیتی جا سکتی ہے. دین اسلام اندر کمی بھی جائز نہیں, زیادتی دی بھی گنجائش نہیں. امام کائنات علیہ السلام نے جو منہج, جو دعوت, جو عقیدہ صحابہ نو دیتے ہے اللہ دے فضل رحمت دے نال گلی گلی کوچا کوچا نگر نگر شہر شہر ہر جگہ تے اہل الحدیث اور دعوت لوگاں تک پہنچا رہے ہیں. اللہ سبحانہ و تعالی دا قرآن ہے. رب العالمین نے اپنے قرآن حکیم اندر اعلان فرمایا ہے. مولا فرماندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا.
اللہ پاک نے دین اسلام نو مکمل کر دیتا ہے۔ حضرات صحیح البخاری دی روایت سنو، ایک عربی امام کائنات علیہ الصلوۃ والسلام دی در دولت تے آیا، آ کے عرض کردا محبوب سونیا مینوں ایسیاں باتاں دسیاں جان جس تے میں عمل کراں تے سیدھا رب دی جنت اندر چلا جاواں۔ میرے تواڈے پاک نبی علیہ السلام نے 4 باتاں عرض کیتیاں۔ آقا فرماندے نے آن والیا، پہلے نمبر تے انت عبد اللہ ولا تشرکو به شیئا وتقیم الصلاۃ وتؤتی الزکاۃ وتصوم رمضان۔ امام کائنات علیہ السلام نے فرمایا آنے والے پہلے نمبر تے عبادت رب دی کرنی ہے، عبادت اللہ مالک العلام دی ہے، رب تو علاوہ کسے نو اللہ دا شریک نہیں ٹھہرانا۔ اللہ ہی مشکل کشائے، اللہ ہی حاجت روائے، اللہ ہی گنج بخشے رنج بخشے۔ قرآن پاک اعلان فرما رہے ہیں، اللہ فرماندے نے الحمدللہ رب العالمین، کتے رب العالمین اعلان فرما رہے ہیں، فرمایا هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم، هو اللہ الذی لا الہ الا هو الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ سبحان اللہ اما یشرکون، هو اللہ الخالق الباری المصور له الاسماء الحسنى یسبح له ما فی السماوات والارض وهو العزیز الحکیم۔ کتے عرش والا اعلان فرما رہے ہیں وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ واحد لا الہ الا هو الرحمن الرحیم۔ اور لوگوں امام کائنات علیہ السلام نے فرمایا عبادت اللہ پاک دی نہیں سمجھے، چلو سادہ الفاظ اندر سمجھاواں۔ حضرات توجہ کرے آجے اللہ ہی اللہ کریے تا گل بن دیئے، کلمہ حق دا پڑھیے تا گل بن دیئے، اللہ خالق و مالک کل جہانا دا کوئی نہیں اندر شامل اس دی شانہ دا، کوئی نہیں اندر شامل اس دی شانہ دا، سار سجدے وچ دھریے تا گل بن دیئے، کلمہ حق دا پڑھیے تا گل بن دیئے۔ تے بڑا پیارا جملہ میرے تو بعد چاچا جی کاری محمد اسماعیل عتیق دا ولولہ انگیز خطاب ہونے والا ہے۔ حضرات توجہ کیجئے توجہ کیجئے، ساڈا مرشد کامل کملی والا ہے جس دا رتبہ سارے جگ تو آلہ ہے، ساڈا مرشد کامل کملی والا ہے جس دا رتبہ سارے جگ تو آلہ ہے، دامن اس دا پھڑیے تا گل بن دیئے بن دیئے، کلمہ حق دا پڑھیے تا گل بن دیئے، اللہ ہی اللہ۔ ذرا مل کے پڑھو نا، رات دا آخری پیرے تے رب العالمین دی ذات پاک میرا تہاڈا نام بھی جان دیئے، حسب نسب بھی جان دیئے، رب دا نام ذرا پیار تے محبت نہ لو نا، اللہ ہی اللہ اللہ ہی اللہ اللہ ہی اللہ کریے تا گل بن دیئے، کلمہ حق دا پڑھیے تا گل بن دیئے۔
آقا فرماندے نے عبادت رب دی تے رب نال کسے نو شریک ٹھہرانا نہیں. دوسرے نمبر تے 5 وقت دی نماز پڑھنی ہے. اگر تیرا مال زکات دے نصاب نو پہنچ جائے زکات ادا کرنی ہے. سال بعد ایک مہینہ رمضان مبارک دامدا ہے, رمضان دے روزے رکھنے نے. حضرات صداقت مسلک اہل حدیث سن لو. جدو آن والے نے ایک گلاں سنیاں تے واپس پلٹیا تے ایک جملہ بیان کردا ہے. آندا محبوب سونیا جو کچھ تساں فرما دیتا من وان میں انہاں چیزاں تے عمل کراں گا, اور محبوب سونیا نہ میں انہاں چیزاں اندر کمی کراں گا نہ زیادتی کراں گا. جو سونے ہو تسی فرما دیتا ہے میں انہاں باتاں تے عمل کراں گا. جدو امام کائنات علیہ السلام نے جملہ سنے ہے, آقا فرماندے نے اے میرے صحابہ من سرہو ای ینظر الی رجل من اہل الجنہ فلینظر الی ھذا فلینظر الی ھذا. آقا فرماندے نے میرے صحابہ جڑا بندہ اللہ دی زمین تے چلدا پھردا جنتی ویکھنا چاہندا ہے اور اس میرے پروانے نو دیکھ لو جندا اے عقیدہ ہے سونیا میں دین دے اندر نہ کمی کراں گا نہ زیادتی کراں گا. او شیخو پورے اندر رہن والے میرے ویر حضرت قاری عبد الرحمن شیخو پوری حفظہ اللہ دی دعوت لبیک کہن والے میں تیرے کولو جواب لینا چاہنا تونا نہیں ہلانیاں ذرا زبان کھول کے جواب دے آجے. اللہ دے آسمان نیچے رب کائنات دی زمین دے فرش دے اوپر او کیڑی جماعت جنہ دا عقیدہ اے وے اور لوگوں دین دے اندر نہ کمی جائے دے دین دے اندر نہ زیادتی جائے دے. دین اسلام مکمل ہو چکی ہے. اگر تانوں او جماعت نظر آئے گی تے اہل الحدیث ہی جماعت نظر آئے گی اور جماعت نظر آئے گی تے اہل الحدیث دی جماعت نظر آئے گی. کیونکہ اساں اللہ دا قرآن پڑھے ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. حضرات آؤ نہ صداقت اہل حدیث ہے. میں دوسری بات تواڈے سامنے کرنا چاہنا وا. جس طرح حضرت حجازی صاحب حفظہ اللہ نے فرمایا یہودی 71 نصارہ 72 فرقے اندر تقسیم ہو گئے. آقا فرماندے نے میری امت 73 فرقے اندر تقسیم ہو جائے گی لیکن ایک کوئی جماعت جڑی جنت اندر جائے گی کامیاب جماعت. اور کیڑی جماعت ما انا علیہ و اصحابی جس تے میں تے میرے صحابہ. حضرات دنیا دے اندر بڑیاں بڑیاں جماعتاں موجود نے, دنیا دے اندر بڑے بڑے فرقے موجود ہے. ہر جماعت نبی پاک دا نام تے لندی ہے. میں نبی علیہ السلام دا عاشق, میں نبی پاک نال محبت کرنے والا, لیکن سونے نبی علیہ السلام دی سنت دے مطابق انہاں دے عقائد نہیں, انہاں دا منہج نہیں, انہاں دا رہنا سہنا نہیں, انہاں دی غمی تے خوشی نہیں. لیکن اہل الحدیث واحد وہ جماعت ہے کہ جڑے سونے پیغمبر علیہ السلام دی محبت دی بات بھی کر دینے لیکن نبی علیہ السلام دی محبت دے اندر آپ دی ایک ایک سنت دے پیرا دے رہنے. نماز نبی پاک جیسی, نبی پاک جیسا روزہ, حج عمرہ نبی پاک جیسا, طریقہ آمینہ دلال دا, غمی تے خوشی پیغمبر کائنات جیسی. حضرات اسی محبت دے نال دعویٰ بھی پیش کرنے تے عملی میدان اندر بھی نظر آنے. صحابہ دا ہر بندہ دعویٰ کردا ہے, صحابہ بڑی عظمت والے, صحابہ دے ترانے تے ہر بندہ گاندا ہے, لیکن صحابہ دا عقیدہ بنان والے اہل الحدیث تانوں نظر آن گے. حضرت ابو بکر صدیق دی صداقت نو بیان کرنے والے, حضرت عمر دی عدالت نو بیان کرنے والے, علی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ حیا بیان کرنے والے, حضرت علی شیر خدا دی شجاعت بیان کرنے والے. ہر کوئی تانوں نظر آئے گا لیکن انہاں دے عقائد نظریات اگر تواڈے سامنے نظر آن گے تے اہل الحدیث اندر نظر آن گے. اہل حدیث صحابہ دی عظمت دے معترف نے. اسی صحابہ دے عقیدے تے دعوت نو بھی آگے بیان کر رہے ہیں کیونکہ نبی علیہ السلام نے فرمایا ما انا علیہ و اصحابی, جنتی او جماعت, صراط مستقیم تے او جماعت جڑے نبی علیہ السلام جیسا, نبی دے صحابہ جیسا طور طریقہ اپنان والے. الحمد
الحمدللہ اہل الحدیث کو نظر آ رہے ہیں. کیوں نظر آ رہے ہیں؟ اہل الحدیث نو پتہ ہے رب العالمین دا قرآن بھی سچا ہے, آمینہ دے لال دی زبان بھی سچی ہے. رب دا قرآن بھی سچا, نبی علیہ الصلوۃ والسلام دے فرامین بھی سچے. اسی صحابہ دی عظمت بھی بیان کرنے آ, صحابہ دا منہج بھی اپنان والے. نبی دیاں فوجاں کے تاراں دے ساتھی, او لیلاں دے ساتھی, نہاراں دے ساتھی, او زندگی دے ساتھی تے غاراں دے ساتھی, جنہاں نے محمد دے فرمان منے برا کہن اونا نو اکلاں دے انے. چندہ جے منگے محمد پیارا تے گربار چک کے او لے آن سارا. جنگنو جے جامل دا کر دے اشارہ تے تیار بچیاں سنے کن بسارا. کہاں آقا جے کر تسولی تے چڑھیے, کہاں آقا جے کر تسولی تے چڑھیے, مارے کے چالاں سمندراں چے وڑیے, مارے کے چالا سمندران چھے وڑیے. حضرات صداقت مسلک اہل حدیث دے تیسری بات ہے. حضرات دنیا دے اندر چار امام برحق قسیم بننے آ, حضرت امام ابو حنیفہ, امام شافعی, امام مالک, امام احمد ابن حنبل. لیکن انہاں نو ماننے والے جڑے انہاں دے اپنے عقیدیاں دی بنیاد رکھنے والے حضرات چاروں ائمہ برحق نے, لیکن چاروں ائمہ معصوم نہیں ہو سکتے. انہاں کل غلطی بھی ہو سکتی ہے. اللہ پاک نے غلطی تو پاک تے مبرہ کوئی ذات بنائی ہے, امام کائنات دی ذات نو بنایا ہے. لیکن اہل الحدیث نے جس نو امام منے ہیں او امام ہر غلطی تو پاک ہے, او امام معصوم ہے. میں نہیں کہہ رہا, رب دا قرآن اعلان فرما رہا ہے, آواز ہم دیئے انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما. نبی علیہ السلام دی ذات پاک غلطی تو پاک ہے. قرآن حکیم اعلان کر رہا ہے, فرمایا والنجم اذا ہوا, اور مرکز الرحمن اندر آنے والو ادھی رات دا ویلے تے قرآن پاک دل لگا کے سن لو. آواز ہم دی والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى عند سدرة المنتهى عندها جنة المأوى إذ يغشى السدرة ما يغشى ما زاغ البصر وما طغى لقد رأى من آيات ربه الكبرى. نبی علیہ السلام دی ذات پاک, آمینہ دلال علیہ السلام دی ذات پاک معصوم ہے. میں نے ایتھے یاد آئے حضرت یزدانی شہید رحمہ اللہ وہ اپنے انداز نل کے آ کر دے سن, مصطفیٰ ہرگز نہ گفتے تا نہ گفتے جبرائیل,
ذرا مل کے پڑھو نا سبحان اللہ. مینوں پتا تہاڈی ہو بس بس گئی لیکن چاچے دی للکار نہیں تانوں اٹھانا, میرے وس دی گل نہیں. میں جڑی گل کر رہے ہیں مصطفیٰ ہرگز نہ گفتے تا نہ گفتے جبرائیل, جبرائیل ہرگز نہ گفتے تا نہ گفتے کردگار. حضرات میں دسنا چاہنا اہل الحدیث نے جنہاں نو امام اعظم منیا ہے, میرے تواڈے پاک نبی علیہ الصلوۃ والسلام معصوم نے, غلطی تو پاک نے. اللہ اکبر کبیرہ. حضرات آؤ چوتھی دلیل تے میرا سلام دنیا کائنات اندر زندگی گزارنے والوں امام کائنات علیہ السلام دی حدیث معطا دے اندر آقا علیہ السلام قریب الموت نے میرے پیغمبر نے جو پیغام دیتا ہے, جو درد دیتا ہے, آپ دی جو وصیت امت دے نام, اس وصیت پیرا دینے والے کون نے؟ اے کنا دیاں کھڑکیاں کھول کے سن لو, اپنے دلاں دے اندر اے بات بٹھا کے لے جاؤ. آقا علیہ السلام اے دعا کر دینے عرش والے اللہم لا تجعل قبری وثنی عبد. اے میرے اللہ تیرا پیغمبر علیہ السلام اے دعا کر دے اللہ میری قبر نو پوجا گانا بنانا, اللہ میری قبر نو سجدہ گانا بنانا. حضرات اللہ پاک تانوں مکے بھی لے جائے مدینے بھی لے جاؤ اور چلے جو مدینہ پاک اندر سونے پیغمبر علیہ السلام اپنی قبر پاک اندر آرام کر رہے ہیں. اللہ اکبر کبیرہ. اور سجدہ کرنا تے دور دی بات ہے, اگلے سائیں چکن بھی نہیں دینے. ان دی وجہ ہے کہ اہل الحدیث موجود نے, نبی علیہ السلام دی حدیث تے پیرا دے رہے ہیں, پیغمبر علیہ السلام دی استوانو اللہ پاک نے قبول فرمایا ہے. حضرات اج دنیا دے اندر کئی در در دے پجاری, در در تے اپنی مرادہ رکھنے والے, اپنی حاجات پیش کرنے والے, لیکن بات یاد رکھو مرضی جمعیت اہل حدیث دا اے ادنا کارکن اہل حدیث یوتھ کورس سے نوجوان موجود نے. حضرت قاری عبد الرحمن شیخ پوری حفظہ اللہ دے مرکز الرحمن اندر آنے والوں اہل الحدیث اس بات تے راضی تے خوش ہو جاؤ, اپنی تقسیم تے راضی ہو جاؤ. رب العالمین نے جو انعام بخشی ہے, جب تک اہل حدیث کا بچہ بچہ کائنات دے اندر زندہ ہے, اسی آمینہ دے لال علیہ السلام دی ختم نبوت دے پرچم نو وی لہرم دے رواں گے, صحابہ دی عظمت دے گیت وی گم دے رواں گے, جب تک زندہ رواں گے رب دی توحید دا پرچم وی بلند کر دے ہی رواں گے. کہو انشاءاللہ, ہاتھ کھڑے کر کے کہو انشاءاللہ, انشاءاللہ اسی کر دے ہی رواں گے. حضرات پھر میری گل مک گئی. میں اہل الحدیث دا پیغام تانوں دس رہے ہیں. پیغام اللہ پاک اپنے قرآن اندر اعلان فرما رہے ہیں, من یطع اللہ والرسول. تے کتے میرا اللہ اعلان فرما رہے ہیں, من یطع الرسول فقد اطاع اللہ. اور لوگوں نبی علیہ السلام دی اتباع در حقیقت اللہ دی اتباع تے تابعداری ہے. شیخ الاسلام امام ابن تیمیہ علیہ الرحمہ کو سوال کیتا گیا, امام صاحب تواڈے نزدیک قرآن پاک اندر امام کائنات صلی اللہ علیہ وسلم دی عظمت دے اندر سب تو بڑی آیا کون ہے, سب تو زیادہ آیا کون سی ہے؟ حضرت شیخ الاسلام ابن تیمیہ علیہ الرحمہ نے ایک ہوئی آیا پڑھی, فرمایا میرے نزدیک قرآن پاک اندر نبی علیہ السلام دی شان و عظمت دے اندر سب تو بڑی آیا ہے وے, من یطع الرسول فقد اطاع اللہ. من یطع الرسول فقد اطاع اللہ. اللہ پاک دی نبی پاک دی اتباع رب دی اتباع ہے. حضرات پھر اسی فخری انداز نال کہنے ہاں, اسی نبی علیہ السلام دی دعوت نو اللہ اکبر کبیرہ مشرق اندر مغرب اندر شمال و جنوب اندر انشاءاللہ العزیز پیش کر رہے ہیں. پیغمبر کائنات صلی اللہ علیہ وسلم دے دین دے اصل وارث اہل الحدیث نے. پھر میری گل مو گئی, ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پریت, تائیوں لوگ وہابی کہندے نے.
ذرا ایک کری ہاتھ چوک کے کہو نا سبحان اللہ، جڑے اہل حدیث ذرا مل کے بولو سبحان اللہ۔ ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پریت، تائیوں لوگ وہابی کہندے نے، ایک مدنی پیر رسول کیتا مرشد اساں قبول، سانو تدے بے ادب دسیندے نے، اسی ہور کسے در جاندے نہیں، غیر اللہ نظر چڑھاندے نہیں، اسی یاریاں باریاں کام دے نہیں، سانو مل گئی صحیح حدیث، ہو گئی اس دے نال پریت، تائیوں لوگ وہابی کہندے نے، ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پریت، تائیوں لوگ وہابی کہندے نے، اسی لاگے شرک دے جاندے نہیں، کسے ہور نو رب بناندے نہیں، اسی بوہے شرک دے جاندے نہیں، ساڈے سینے وچ توحید ہو گئی اس دے نال پریت، تائیوں لوگ وہابی کہندے نے، ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پریت، تائیوں لوگ وہابی کہندے نے۔ اے حضرت قاری عبد الرحمن شیخو پوری حافظہ اللہ، انہاں دا پیار محبت ہے، چند باتاں تو صحباب دے سامنے رکھی ہیں، اللہ جب تک زندہ رکھے صراط مستقیم تے آخری وقت کلمہ طیبہ زبان تے جاری ہو ساری فرمائے، اللہ اس مرکز نو تا قیامت آباد فرمائے، حضرت قاری صاحب دے جتنے دستے بازو بننے والے اللہ سب دیاں محنتاں اپنے دربار اندر قبول فرما کے اللہ بخشش دا سامان بنائے، آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ ماشاءاللہ، ایسن حضرت مولانا عبد الرؤف ربانی صاحب